فرمائے بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة للعالمين میرا نبی رحمت بولو میرا نبی آنکھوں زندہ واسطے بھی رحمت مر بنجن والیاں واسطے بھی رحمت اپنیاں واسطے بھی رحمت بیگانیاں واسطے بھی رحمت مولانا محمود الحسن صاحب اللہ اکبر قاری عزیر صاحب میں آتا او جنت جنت نہیں جندے اندر میرے نبی دا نا نہیں یار میرا آدم جناب سیدنا آدم علی نبینا علیہ السلام اپنے پتر نوادے بیٹھے میرا پتر شیش جڑے ویلے اللہ تو نو دعائی منگے دعا قبول نہ تھی وے والدینو ایک نام پیا دسینا اور نا دا واسطہ دیونا تیرا کمے تیریاں دعا قبول کرنا میرے رب ذوالجلال دا کمے فرمایا ابا جان منگنا تا رب کنو ہے فرمایا ہاں منگنا رب کنو ہے مگر میرے نبی دا واسطہ دیتے منگے میں قربان ہو بنجا کوٹلا چاکر والو کون ہے ابا جان چید جان دا واسطہ دیواتے اللہ دعا قبول چاکر سیا آدم سیاد بیٹن محمد رسول بیان کرے دعوت سونے محمد جوان دا واسطہ بھی دے دعوت توجہ میاں میرے وال فرمایا ابا دسات سیئو کون ہے فرمایا میرا بیٹا او میرا نبی ہے آدم کھڑا دے او میرا نبی ہے سمجھے نہیں آنکھوں میرا نبی ابراہیم دا بھی نبی ہے آنکھوں میرا نبی جناب یوسف دا بھی نبی میرا نبی جبریل دا بھی نبی ہے میرا نبی جنت دا بھی نبی ہے بولو جیا کو سبحان اللہ کیونکہ اللہ دا قرآن دے اللہ ارسلناک شاہدوں ہوتلا چاکر والو مولانا باقر صاحب توجہ میاں میرے وال آج یار خان صاحب کی تعزیت محفل آنکھو دعا تھی سید نبی دے نام دا واسطہ دیتا ویسیا ہاں یار مولانا محمود صاحب ہوئل ذکر میرے نبی دا مولانا یاسین صاحب ہوئل ذکر میرے نبی دا نات خواب ہوئے دا ذکر میرے نبی دا آنکھو دنیا ہوئے دا ذکر میرے نبی دا جنت ہوئے دا بھی ذکر میرے نبی دا ہوتلا چاکر والو جت محفل ہوئے تو آنے جوان بلیں دن میں اپنے انداز سے اندر آکھنا چاہتا جتو کریے ذکر محمد دا میں کہ فلن سرور آجان دائے جتو کریے ذکر محمد دا کسے دا نبی شیش
نبی یوسف ہے مگر سارا نبی محمد کریم ہے آگا سبحان اللہ ہر گئی دا نبی میدان معاشر دے اندر نفس و نفسی پتہ نہیں کیا بن دے میرا تے تیرا نبی جڑے ویلے اللہ دی بارگاہ دے اندر ویسیا سر میرے نبی دا قدم میرے رب العالمین دے میرے نبی فرمیدن میں سجدہ کرے سا سجدہ کہدا او کوٹلا چاکر والو سجدے دلائے کون سجدے دلائے کون تبارک الذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر ہر جا حاضر ناظر کون ہر گئی دا داتا کون مشکل کشا کون آنکھوں موت و حیات مالک کون جے کرم چا کرے بغیر ماں دے دریاواں دے پھٹیاں تے پال چھوڑے دے جے پکڑ چا کرے اللہ بادشاہ بگلا شدید والہوں گال دے اندر ہوں کمرے دے اندر لد بھی نہیں رکھن دینا ایویں تا نہیں خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ فرمے دے فرمایا عدل کرے تا تر کمل اچھیا شانہ والے ہو فضل کرے تا بخش جاونا میں ورگے موکالے ہو اللہ والے ہو پڑھو چلا الہ الا اللہ مداونا جرا کرم رب دا چاندے پڑے چلا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ ایک بارے گرج کے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا مسجود الا اللہ لا معبود الا اللہ حافظ ناصر ہے اللہ لا الہ الا اللہ تے حسینی صاحب کون خواجہ غلام فرید آدھے کوئی پڑھ گیا رونق پکیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بلیاں ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھالا چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتھے یار فرید ہر کوئی مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا ہمیشہ رہن والا کون ہمیشہ ذات کہندی او میاں ہمیشہ ہاں ہمیشہ یہ ہمیشہ راسیاں گردن تلے کر چاہتی پیازے چار دکانے دا مالے گئی چاہتی پیا اللہ چار دکھے رکوا چڑھتی غریباں تے ظلم نہ کر اگر غریب دی تھی تیرے بننے تے آوے آنکھ دے اندر فرونیت نہ کھنا جڑا رب ڈیون جان دے او آنکھ کٹھن بھی جان دے بولو رب قادر ہے یا کوئی نہ خیال کریم دا غریب کرو نفرت پیا کرے قاری عاصم صاحب رحمت والے نبی دی مجلس کے اندر غریب آیا بیٹھے ہاتھ زخمین ہاتھاں تے گنڈھی پیا ہویاں خون نکلدا کھڑے پیپ ہندی کھڑی یار دے وجود تے جڑا کپڑے دے وچوں سمیل آندی پئی ہے اپنے آپ نو آدے تیرا نبی خوشبو والا ہے تیرے پسینے جو بدبو آندی پئی ہے ایویں پرے کنوں دیکھ بیٹھا یار نو ملی نا یار دے متحدہ دے اندر میرے ہاتھ دیویں پیا
آکو ایندی نگاہ بھی نبی تے نبی دیا کو غلام دے چہرے تے آئے ہے بولو آکو سبحان اللہ میرے صحیح فرمائے ہائے کوئی ملدا پی ہے ہر کوئی مسافہ کرے دا پی ہے او کونے نیرے اچھیا کو سبحان اللہ علماء نو مسافے کریں دی آج یار دنیا ناز کریں دی ہے میں مفتی حسن صاحب نال مسافہ کی دے کوئی ناز کریں دے میں عبداللہ درخاصی دے نال مسافہ کی تائی کوئی ناز کریں دے میاں میں فلاں فاروقی دے نال کوئی ناز کریں دے میں توسوی نال مسافہ کی تے صدقے ہو بناؤنا لوگاں دے مقدر دے اتو جڑے نبی نال مسافہ کرے دے بیٹے آکھو او ہاتھ بھی آلہ جڑے ہاتھ یار دے ہاتھ جا دے بین او اکھی بھی آلہ جڑے اکھاں چ مصطفیٰ دی تصویر آن دی پئیے سائیں فرمائے میاں نیڑے آ ایویں کم دے وجود نال جڑے ویلے سائیں دے قریب آیا ہاتھ لو کئی بیٹے پتیلا کے ہتھاں دے اُتے گنڈی ہتھاں دے وچوں خون دے قطرات وہاندے بدن تے ملکاں نو ہاتھ ملائے کرے غریب دے ہاتھ دا حیا کریا جڑا تیرے گھر دے ملنے پٹے دے جڑا تیرے رقبے چ پانی لے دے اے لوٹے کرے چنگی چھپی تے ٹکر بھی نہیں کھوے دا چکھے پر تل دے اندر پانی بھی نہیں پلے دا ملے چاویں تے برتن بے گل غریب آویں تے برتن بے گل پتہ نہیں تو کیدا کلمہ پڑھائی کہے تیری تربیت کیتی ہے کہے تینوں تعلیم دیتی ہے تیرا نبی تئی کوئی نہ کرے دا غریب آیا جاگ دے بیٹھے ہو اگر لئیے بے برداشت کرو اچھیا کو سبحان اللہ میرے نبی قریب کی دے میرے نبی جرے ویلے ہاتھ ودین والغلام نے بھی ہاتھ ظاہر جا کی دے آئے مولانا محمود الحسن صاحب توجہ میاں میرے وال میرے محبوب ایک ہاتھ کہنا دے دے مزہ نہیں آیا اچھیا کو سبحان اللہ ایک ہاتھ دے بڑا تکبر ایک ہاتھ دے بڑا بدماشی ہے رحمت والا نبی تو ہاتھ دے دے نبی گرہی ہاتھ نہ دیتا گا اگو جڑا نبی ہاتھ دے میں نہ پتہ ایویں لگتا گا جویں شاگرد استاد کو ملدا پیا ہوندے وما ارسلناک الا رحمت للعالمین میرا نبی رحمت مولانا اشرف صاحب آج اگر کوئی جھکا تھی تے ملے چاہ آدن مولوی لالچ کریں دا بھی ہے شہ ساڑے کنو چندہ مگدہ ہو سیا نا یار رحمت والے نبی دی سنت صحیح فرمائے تبلیغی جماعت دوستو سنو تحقیق کرے سو صحیح فرمائے جڑے ویلے دو مومن آپت ہاتھ ملیں دن جڑے ویلے مسافہ کرے دن اے ہاتھ چھوڑے دے بعد جن اللہ دعان دی بخشش دا اعلان فرمانے دے خیال کر تو تا بھیڑ نوی ملن نوی ویدہ بھرائے نا لیکن علین دے نہیں اے بھی نمازی ہے او بھی نمازی ہے اے بھی مولوی او بھی مولوی خیال کر رحمت والے نبی دے قدمہ دے اندر جنا کنڈے بچھائن میں تیرے تو پوچھدا بدلے دے اندر نبی کنڈے بچھائن یا چادر بچھائیے بولو خان حفظ صاحب فضل خان صاحب بندہ نیک ہا نمازی ہا یہ درد اے ہوندی روح دی برکت ہے اللہ اکبر میرے نبی قریب کیتے آتے جہاتا ہے
میں آدھا کیڑا ہاتھ خوش نصیب ہے جڑا نبی دے دو ہاتھاں دے درمیان آ گیا بولو آگو جا سبحان اللہ جے سوک دے وے حسینی نات خان تے بڑا سونا نات خان ہے میں اپنے انداز جاگنا جانا جی آگو سبحان اللہ استاد کاری ارشاد صاحب میرا استاد حسانی صاحب فرمین دیتا دی شان والیا ارشاد جان والیا دی شان والیا ارشاد جان والیا سونا شان تیری بلے بلے رب خود بھی درود کھلے دشمنات پیرا تلے چادراں بچھان والیا ارشاد جان والیا صحیح فرمائے جیسے وقت اللہ دی نبی نے ہاتھوں دے اندر ہاتھ پاتے اور اے ہاتھ چھکڑا چاہے نبی جو ہاتھ نو گھٹیں دے گے انہوں پتہ لگ گیا ہے اور تے او جڑی گل کنو ڈردا بیٹا غم خیر کوئی نہیں شہیدوں کیا جواب دیتا تاکتے کیوں میں رودا بیٹا صحیح فرمائے میرا صحابیہ کیا کرے نہیں بولو جڑے مزدور بیٹھے ہوئے آگو جا سبحان اللہ جنہ دے مالک حق کھا گن خیال کری سیدہ فرمائے پسینہ خوشنا تھی وے تیرے تے دروازے تے چکر لا لا تے آدھے اچھا بے رب قدسیہ غریب دا حق کھا گئی چلو ٹھیک ہے قیامت والے جارے علماء موجود اللہ فرمائے جڑا کئی دا حق کھاتے آیا جب تک بندہ بندے کو معاف نہ کرے سیاہ میں خدا بھی معاف کوئی نہ کرے سا چلو پیسے کھا گئی قیامت والے جہاں نیکیاں دیوڑیاں پوسن مقبول نمازاں دیوڑیاں پوسن تیرو پتہ لگ بے سیاہ میں غریب دے پیسے کی میں کھا دے صحیح ہاتھ پکڑی بیٹھے جاگ دے بیٹھے ہونا بہت زیادہ تک ہے نہیں اچھا چلو شکر ہے دھوپ ہوئے صحیح تا سا حسینی مزاج رکھ دے سارے پیرا عظمت مصطفیٰ شان صحابہ مولانا صدیق رحمانی اللہ اکبر اکبر سا حسینی مزاج رکھ دے لیڈا ویدہ ہوئے سورج بھی اپنی عیاشی جو ہوئے زمین اپنی تپش کے اندر ہوئے ہاتھ تلوار دشمن ہوئے فالوی جوان رودا نہیں ماتم نہیں کرے دا بلکہ ادا کرے جا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة اللہ مع الصابرین پکڑے اللہ دے نبی پوچھے کیا کریں دی چپ کیتی بیٹھے رومن شروع کر دیتے سے آئے جڑے ویلے صحیح دیتے سکیاں لگ گئے صحیح نہیں میں ہاتھ پکڑتے مولانا اپنے سینے دے اتے گار لو پا چھوڑے صحیح نہیں میں اپنے ہاتھ مارو چبلے اللہ دے نبی فرمائے چلو اچھانی بھی دسے دا میں نبی دے کنج رسا کیا کرنی روتے آدھے سیاں مزدورا جنگل دے بچو لکڑیاں کپینا ول شام کو لکڑیاں بازار دے اندر بچینا ول اٹا گھندا دال گھندا میرے بچے تھی رات تک میرا انتظار کریں دے بیٹے ہوں دن میں بیدا میری بی بی روٹی پکے دیئے بچے لوگ میں کھاتے پسترا پودل میرا تھکیڑا لہ بیدا ہے آئے اچیا کو سبحان اللہ میرے نبی نے فرمائے میرے صحابہ متوجہ ہو اللہ
دے نبی پچھا کیتے یار دات پکڑتے نبی پوسا دیتے اللہ اکبر میرے نبی پوسا دیتے تو غلام دا لب میرے نبی دے یار تے تاریٹے کے مقدی استاد ہاتھ چمے اے ڈٹھے شاگرد استاد ہاتھ چمے اے ڈٹھے مرید اپنے مرشد ہاتھ چمے اے ڈٹھے نوکر مالک ہاتھ چمے لیکن صدیق رحمان یاد ہے میرا بابا آج تک اے نہ ڈٹھا ہو دیا استاد شاگرد ہاتھ چمے اگر دیکھنا چاہتی تو غلام دے ہاتھ نبی چمدا بیٹے میں ہاتھ نو بوسا پیا دینا کیونکہ علیت العلیٰ خیر من علیت السفل صحیح فرمائے میں نو پنن والے چنگے نہیں لگ دے میں نو فراڈیا چنگے نہیں لگ دے غریباں دا حق کھاون والے چنگے نہیں لگ دے میں نو محنت والے ہاتھ چنگے لگ دے میں نو دیون والے ہاتھ چنگے لگ دے بولو آگو جا سبحان اللہ پھر خالد میاں اگر توجہ ہوئے تو شعر پڑھنا چاہنا گو سبحان اللہ مولانا محمود الحسن صاحب آدھے جڑے میرے جان میں پوسا دیتے میں نو ایویں پتہ لگ دے کامیابیاں میرے قدموں دے بوسے کھڑیاں گندیاں گن آئے جدے ہاتھ نبی چومے بول میں اونو بھی منے دا جدی گردن دے نبی پوسے دے میں اونو بھی منے دا جدے لپا دے نبی پوسے دے میں اونو بھی منے دا جڑے ہتھاں تے نبی پوسے دے ہاتھ میلے بھی ہیں ہاتھ جو خون دے قطرات بھی ہیں ہتھاں دے وچوں پیپ دے ذرات بھی ہیں لیکن ولوی مصطفیٰ پوسے دے دا بیٹے نبی امت واسطے رحمت جو ہے آگو جا سبحان اللہ والا جاگدہ بیٹا ہوئے تے شیر یاد آگیا سوک دے تے سنا گو سبحان اللہ امت نو بخشاور والا سی آیا رحمت بڑھ کے آور والا سی آیا سیوں نے جڑا چاندی پیاری پیاوے سیوں نہیں جڑا کٹر دیا لینا کروا دے سیوں نہیں جڑا ٹپٹے لوا دے سیوں جڑا جہنم تو آزاد کروا دے آئے اچھی آگو سبحان اللہ میں کسی نو صحیح نہیں منے دا کوئی امن ہے دا امن ہے لیکن صحیح نہیں آکھو صحیح تا میرا نبی ہے آکھو میرا نبی آلہ آکھو میرا نبی آلہ میں پڑھنا چاہنا امت نو بخشاور والا صحیح آیا رحمت بن کے آور والا صحیح آیا ساڑھے برگ شاکارا بدکارا میرے برگ شاکارا بدکارا ایک ملی ہے ڈلکاور والا صحیح آیا رحمت بن کے آور والا سارے آواز آویلا رحمت بن کے آور والا اے اللہ اکبر او جنت نہیں جتے میرے نبی دا نام نہیں یاد ہے بھی آنا سر جی میں دعا گھنان والا مالوی ہوں کدی پیسے دیکھتے تقریر نہیں کیتے میرا علاقہ میرا گواہ ہے میں تک پیسے دا نہیں لڑیا میں جدہ بھی لڑیا نبی دی سنت دی خاطر لڑیا اگر سبحان اللہ میں جدہ بھی لڑیا صدیق دی عصمت دی خاطر لڑیا میں جدہ بھی لڑیا ماں عائشہ دے دوپٹے تے لڑیا میں لڑ دے نہیں آئے تے جڑا ساڈی ماں دا گلا کرے انہوں چھڈ دے بھی نہیں اچھی آگا سبحان اللہ کیوں میں تیری ماں نو مندے کٹن کے تو کٹ دا میں نہیں کٹے
حالانکہ تیری وہ ماں ہے جڑی تیرے پیو نے آکے تیری ماں ہے، میری وہ ماں ہے جنہوں رب نے آکے تیری ماں ہے۔ تکبیر تاج و تخت ختم نبوت ماں حلالی بیٹا ہاتھ چک کے آکے شان انبیاء عائشہ شان انبیاء عائشہ شان انبیاء عائشہ نعرہ تکبیر۔ وہ جو میاں میرے وال میرا بیٹا جڑے ویلے دعا منگے واسطہ دیوی اپا کون ہے؟ فرمایا میرا پتر جڑے ویلے اللہ نے مینوں جنت بنن دا حکم دیتا ہے، ایک ہوئے جڑا اپنی مرضی دے نال بننا چاہدے اللہ بنن نہیں دیتا، کیونکہ اے جنت نہیں جنوں بندے بناوے نو جنت نہیں، جنوں رب بناوے ہو جنت ہوندی ہے۔ جنت بندے دے بنگلے نوے نہ آکی تا جنت بھاوے جیڑا بھی سونا ہوئے جنت نال مثال نہ دیوی جنت ڈٹھی بھی کائیں اے تا میرے نبی ڈٹھی ہے۔ آئے ہے آگو جا سبحان اللہ۔ آدم سیادن میرا بیٹا میں جڑے ویلے جنت دے دروازے تے گیا پہلا تعارف حالی جنت دے اندر داخل نہیں ہویا، اللہ فرمایا آدم جی رب اکھاں چا پہلے عبارت پڑھ بعد داخل تھی بھی دروازے تے لکھیا کرے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں پوچھے اللہ اے لا الہ تو میرے رب دا نام ہے، اے محمد رسول اللہ کون ہے؟ مولانا محمود صاحب ذرا تھوڑا جہا توجہ کرے سو میں اپنے انداز چاکھنا چاہتا اللہ دے جڑے ویلے آدم نے پوچھا ہوتی اللہ میں جاندا لا الہ الا اللہ میرے رب دا نام ہے، محمد رسول اللہ کون ہے؟ اللہ کیا ہوتی لا الہ الا اللہ تیرے رب دا نام ہے، محمد رسول اللہ تیرے نبی دا نام ہے۔ جاگو جا سبحان اللہ۔ ہن کوئی 24 صدی دا ملا کے نبی میرے جیاں میں زبان چھک انسان تو کون ہے؟ اشارہ کرے چھیڑا پہ ولے صحیح اشارہ کرے چادر ٹکڑے ہو کے جا دے قدمہ دے اندر آولے میرا پسینہ آوے تے کپڑے جو بدبو آوے میرے نبی نو پسینہ مبارک آوے آکو جنت دی خوشبو آوے۔ اگر جاگ دے بیٹے ہو تے شیر سنا کو سبحان اللہ۔ مولانا او غریب آدھا کھڑے جڑے ویلے نبی ہاتھ چمے نا ان جڑی سوٹی نو ہاتھ لینا چھکا نہیں پوندا، جڑی لکڑی نو ہاتھ کتے نا لکڑی میں زمین دے وچوں نکلتے آندی ہے کیونکہ لکڑی نو ہی پتہ لگ گیا ہے او ہاتھ جڑے ہاتھ دے بوسے نبی گنے۔ اگو سبحان اللہ۔ ادھے نبی دے بعد والا میں کو کنی کہاری مارنی کنا پئی ہے، درختہ نو پتہ لگ گیا ہے نبی دا غلام ہے۔ پھر جو ہے گال کر چھوڑا یہ لکڑی ہے جنگل دا درندہ جو جوان دے سامنے آئے نا جوان بھننا نہیں، سبحان اللہ سبحان اللہ۔ کوئی جوان ہے جڑا میدان جو بھجے سبحان اللہ سبحان اللہ۔ باویں سامنے کوئی درندے دی شکل کیوں نہ ہوئے وہ جوانے کو سامنے آندے درندے لیکن نبی دے سنیان نہ ہوئے درندیاں تو اب تارے اولائک کل انعامی بل ہم ازل۔ آئے اللہ کرے سمجھ آوے اللہ کو اکبر۔ جوان نے ڈٹھے نہ جڑے منہ کھولی آندے آگے بھج دے نہیں ایسا کوئی نحقتے ہیں ایسا کوئی نحقتے ہیں جڑا حقتے ہوئے نا بھامے پنڈلیاں پتلیاں کیوں نہ ہوئے قد چھوٹے کیوں نہ ہوئے کھڑ ویندے جوان کھڑ گئے جنگل دا درندہ جڑے نیڑے ہے نا بس ایک آواز ہے کہ خیال کریں ہاں میں سونے نبی دا غلام
بتائی میں سمجھیں کہ میں جنگل چایا بتائی میں نہیں آیا کم آیا دعوت گھنتے آیا بولو میں دعوت گھنتے آیا نبی دا کلمہ پجاون آیا متا کوئی جنگل چراندا ہوئے متا کل کوئی حجت قائم چا کرے حضور طرح کوئی غلام جنگل چکا نہ آیا میں جنگلانو گلیندا بتا اچیا کو سبحان اللہ کیونکہ میرے صحابہ جڑے ویلے قسطن دنیا نو فتح کیتا ہے ول سمندر دے کنارے تے کھڑتے جوان اذان دیتی ہے آدھا کرے اللہ اگر اس سمندر دے پار اگر کوئی تیری مخلوق راضی ہوئے میں تیرا دین پجاون واسطے تیار ہاں متا کلنو آکے میرے تک دین دی دعوت دے والا کوئی نہ آیا او کوٹلا چاکر والو جڑا تیری گلیاں دے اندر گشت کرے گا ودائی دی گال سن کے دے کر جڑا تینو نماز واسطے تیار کرنا آیا کھڑی دی گال سن کے دے کر اللہ اکبر اے جنگل دا درندہ منہ کھول دے آیا پھنا نہیں واویلا نہیں ہائے بائے نہیں بچاؤ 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 دی آواز نہیں رک گیا ہے خیال کر میں سونے نبی دا غلام روایات والا لکھ دے یہ جنگل دے درندے دی وجود تے کب کبھی تاری ہوئی ہے سر سٹی کھڑے تم سٹی کھڑے اپنی زبان زیادہ کھڑے اگر تم نبی دا غلام ہی میں ہوں دے غلام دا بھی غلام آگو جا سبحان اللہ والا نال ٹردا بدے آدھے میں دعوت دے دا بدا میرے نال چوکی دارا کرے دا بدے آگو جا سبحان اللہ کیڑی گال کرا میں اپنے انداز جاگنا چاہنا جدوں تا سونیا گرج کے میرے مٹھے تو مٹھا شیری ہوئے آگو جا سبحان اللہ جدوں تا سونیا میں تیرا ہو گیا جدوں تا سونیا جو بندی بھی سبحان اللہ بریلوی بھی سبحان اللہ اہل حدیث بھی سبحان اللہ اچیا کو سبحان اللہ جدوں تا سونیا میں تیرا ہو گیا قسم رب دی زمانہ میرا ہو گیا کسے شہدی کمیاں کسے شہدی کمیاں نہ میں نو رہی کوئی جدوں دا تیرے درداں غلام ہو گیا جدوں دا سونیا کیتا اپنے فضل تے کرم دا عرش والے نے سایا ساری دنیا دی تقدیر جاگی تو جدوں جگ تے آیا جگ پہ نور سیا جگ پہ نور سیا تے کالی رات سیا جگ پہ نور سیا تے کالی رات سی تیری آمد ہوئی سویرا ہو گیا تکبیر تاج و خطر نبوت شان محمد مصطفیٰ گل مکیندے پہ ہیں بیٹے نو ابا پیا دے جڑے ویلے میں پوچھے نا تے مینوں میرے رب دسے کہ تیرے نبی دا نام ہے میرے حبیب دا نام ہے میں اگلی گال کرتے گل مکا چھوڑا صدقے ہو ونجا او جنت نہیں جڑی جنت ج نبی دا ذکر نہ ہوئے اللہ نے جڑے ویلے انبیاء دی محفل لئیے نا تے اللہ آپ خطیب ہا تے عنوان میرا محمد کریم ہا اکھا کوئی گال نہیں جلے گرمی دا دور ہوئے ہوں والے اللہ دا ذکر ہے مزہ ہی بڑا ہے اللہ کو اکبر تے اللہ جڑے سارے کنو نبی دے وعدے گیتے نہیں جو اگر تواڈے زمانے چ آ ونجے تے تصدیق بھی کرائے تے اپنی نبوت چھوڑ بھی دیواہے اللہ دکھاتا صحیح مولانا محمود صاحب دعا دے سو اللہ دکھاتا صحیح اللہ کے حال ہی نہیں دکھامنا دکھے سا ہوں جاڑے جدم وضو کرتے مسجد اقصا آسو ایویں دیکھو تے شاید قدر نہ تھی وے جلے مسلح تے دیکھ سو نا
اچھا سارے جو نماز اے پڑھے دے پن اتھے تے علی المرتضی دی مسجد دا امام بھی آیا کرا اتھے تا خدیجۃ الکبریٰ علی مسجد دا امام بھی آیا کرا اتھا کاری مزیر صاحب بھی آئے کھڑے ہن اج پتہ لگ سی مسلح تے کون آندے جڑا سارے نو کراس کرتے ہر گیا کہ ہٹو نماز ہو پڑھے سی رستہ چھوڑو نماز ہو پڑھے سی کیونکہ ان دی نماز ڈٹھی ہے تو آدھی ڈٹھی ہے نماز آدم دی بھی رب ڈٹھی ہے نماز نوح دی بھی رب ایک لاکھ تے 24,000 نے سجدے دیتن رب ڈٹھن مگر جڑا سجدہ آمنہ دے لال نے دیتے نا اللہ اکبر وقت اجازت نہیں دیندہ استاد جی دعا گھننا چاہنا بلکہ بے بیلے آخری گال کر چھوڑا اللہ فرمائے اندہ نان ڈساں جنہوں دیکھنا چاہندے وے اللہ ڈس فرمایا اندہ نا عرشاں تے احمد فرشاں تے نا محمد احمد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کرے سمجھ آگئے ہوئے صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم اللہ اکبر میں صدقے ہو بنیا اللہ دیدار تنوی کریں دا نا ہی ڈاڈا سونا ہے اللہ فرمائے یہ نا خالی سونا نہیں اندیاں بلندیاں دیکھو اللہ دکھا ہائے مولانا ضیاء القاسمی رحمت اللہ تعالی علیہ خطیب پاکستان نے خطیب یوروپ ایشیا جوانی میں گرج کے آدھا اللہ فرمائے جے میرے محبوب دا نا دیکھنا چاہندے وے نا تے اکھاں اتھا نا آدھا بنی سارے نبی اکھاں اتھا کیتی بیٹھے ہیں اللہ فرمائے ایک باری اکھاں تلے کرو وال دیدار نبی دے نا دا دیدار کراما جڑے ویلے انبیاء نے اکھاں تلے کیتے نا اللہ جنت دے پردے ہٹائیں جنت دی کوئی حور ایسی نہ ہائی جے متھے تے مصطفیٰ دا نا نہ ہوئے جنت دا کوئی درخت ایسا نہ ہا جے پتے تے میرے نبی دا بولو بولو میرے نبی دا نا نہ ہوئے تے میں آکھنا چاہدا جنت دی نہر دا ایسا کوئی پانی نہ ہا جے قطرے تے مصطفیٰ دے نا دی تصویر نہ ہوئے اگر میرے نبی دا ذکر سننا چاہدے وے تے میرا سونا برا ہے میاں تُزا روز مولانا اکبر صاحب تے کٹھے آندے تے سن دے وے آج آئے میرے کٹھے آج میں دے دا میری نسبت تا چوکھا احترام کریں دے وے اللہ تو دعا ہے اللہ آپ سارے دی حاضری قبول فرماویں و آخر دعوانا الحمدللہ رب العالمین درود پاک پڑھو چاہ